علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ، اک نویں براڈ، اک نواں سٹریم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید ہے کہ سارے خیریت نال ہوسن، اپنے خوبصورت انداز دے نال زندگی بسر کر رہے ہوسن۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ جناب محترم، رات دے وی لاگ دے وچ تے رات دی براڈ دے وچ اسی گل بات کردے رہے غزہ دے حوالے دے نال، فلسطین دے حوالے دے نال، فلسطین دے غیور مسلماناں دے حوالے دے نال اسی گل بات کردے رہے رات دی براڈ تے۔ اور اج وی ساڈا ٹاپک اوہی ہے کہ آخر کار مسلماناں دی غیرت ایمانی کتھے چلی گئی، اس تے اسی گل بات کرنی ہے۔ اور جتنے کہ احباب میری براڈ تشریف لے کے آون گے جناب، اپنا بالکل سیریس طور تے گل بات ہوئے گی انشاءاللہ تعالیٰ۔ اور براڈ نوں لائک کر دینا، اور اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ دو چار شیئر نیں، اس توں بعد انشاءاللہ تعالیٰ آپاں گفتگو دا باقاعدہ آغاز ہو جائے گا تاکہ باقی دوست وی اکٹھے ہو جاون۔ کدے کابل، کدے کشمیر تے بغداد روندا اے، کدے کابل، کدے کشمیر تے بغداد روندا اے، فلسطینی قبیلہ خانماں برباد روندا اے۔ کوئی رووے لہو انسانیت دا ہو گیا چٹا، کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے، کوئی چاہت بھراواں دی نوں کر کے یاد روندا اے۔ کسے دی آبرو لٹی گئی دھیاں تے بھیناں دی، کسے دی آبرو لٹی گئی دھیاں تے بھیناں دی، کہا کے ساری دی ساری کوئی اولاد روندا اے، کہا کے ساری دی ساری کوئی اولاد روندا اے۔ کسے ظالم اجاڑے نیں وفا دے سارے مدرسے، کوئی شاگرد روندا اے، کوئی استاد روندا اے۔ دکھی طالب کہے مسلم دے اتے کر کرم مولا، وچارا لے کے ہوٹھاں تے کیویں فریاد روندا اے۔ جناب، بے حد شکریہ۔ سب توں پہلے بھائی محمد فیض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں۔ تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں ساڈے اج دی سٹریم تے۔ اور دوسرے دوست کیہڑے نیں جناب، اوہ وی تشریف لے آون اور اپنے کمنٹ کر کے اپنے ہوون دا احساس دیواون۔ جناب، چند دن، چند سال اسی کہہ سکنے آں، چند دن نہیں، چند سال پہلے جیہڑی کہ فلسطین دے اتے اسرائیل دا جیہڑا جناب دہشت گردی جیہڑی شروع ہو رہی اور ایہدے وچ اک بریک we آئی۔ بریک اس واسطے آئی شاید کہ انہاں نے اپنے قیدی چھڈوانے آن، کیونکہ جیہڑے جتنے کہ وی یہودی نیں، جتنے کہ وی ایہہ سارے جھوٹے نیں، انہاں نے جھوٹ بولیا سی کہ اسی جنگ بندی کر رہے ہاں تے ساڈے قیدی چھوڑ دیو۔ انہاں نے قیدی چھڈوانے ہن، قیدی چھٹ گئے۔ اس توں بعد ہن دوبارہ فیر غزہ دے اتے بربریت دا بازار گرم ہے اور میں سمجھنا کہ ایہہ جیہڑا کربلا ہے، جیہڑا ایہہ چھوٹا کربلا ہے، ایہہ کربلا ثانی ہے۔ کربلا ثانی جناب ساڈے اکھاں دے سامنے ہے اور کربلا دے وچ تے اسی ہاسے ہی کوئی نہ، اسی نہیں ہاسے شامل، لیکن ساڈے سامنے اک کربلا ہور وی ہے۔ اگر جیہڑے بندے دا دل وی تھوڑا جیہا وی دھڑکیا اس واسطے کہ جناب ہو سکدا ہے کہ اللہ کریم اوہنوں اپنے خاص فضل دے نال انہاں دے وچ شامل کر لوے۔ قرآن پاک دی سورۃ النساء، اوہدے اندر اللہ پاک نے واضح فرمایا کہ جدوں حق تے باطل دا ایہہ ہووے، معرکہ ہووے، مقابلہ ہووے تے زمین دے نال نہیں چمبڑ جانا، اودوں اپنے باہر نکلنا ہے، اپنی جہاد واسطے نکلنا ہے۔ ساڈے مسلمان بھائی، غزہ دے مسلمان غیور بھائی، اوہ قتل ہو رہے نیں جناب، انہاں دیاں لاشاں ہوا وچ اچھالیاں جا رہیاں نیں اور 92 لکھ بندہ کہ 92 ہزار بندہ ایہہ جناب اوتھے ایہہ قتل عام ہویا، لیکن مسلمان دے کن اتے جوں وی نہیں رینگی۔ جدوں اسرائیل تسلیم کروا رہیا اپنے آپ نوں، ادوں جیہڑے ساڈے حکمران ہن، ساڈے جیہڑے طاقتور ادارے ہن، انہاں دی جھولی دے وچ انج پکے ہوئے امب وانگوں ڈگ رہے ہن۔ عوام تے غزہ دے مسلماناں دے نال کھلوتی ہے، لیکن کی خیال ہے، حکمران وی کھلوتے نیں غزہ دے مسلماناں دے نال؟ مینوں نہیں لگ رہیا کہ حکمران کھلوتے نیں۔ اک واضح پیغام بھیجن، اگر اسرائیل نوں بھیجن تے اسرائیل یقیناً 24 گھنٹے تاب نہ لا سکے مسلماناں دی، لیکن مسلمان غیرت وی دا ہونا وی تے ضروری ہے نا۔ اسرائیل تے امریکہ ایہہ اکے پاسا، اک سکے دے دو رخ نیں، جیہڑے کہ مسلماناں نوں ختم کرنا چاہندے نیں۔ اور اسرائیل دا ایہہ پیغام ہے کہ ساڈا دجلہ تے فرات دے کنارہ ساڈا ہی ہے سارا۔ اور خلیج تے وی اوہناں نے اپنا قبضہ جمانا اے، مطلب کہ عرب ممالک تے اوہناں نے جا کے قبضہ جماونا اے۔ ایہدی وجہ کی لگی اے جناب؟ ساڈی جیہڑا بزدلانہ، اسی جیہڑے بزدل آں، ساڈی بزدلی اوہناں دی طاقت بندی گئی۔ مسلماناں دی جیہڑی بزدلی اے، ایہہ اوہناں دی طاقت بندی گئی۔ پنجابی وسیب دے پلیٹ فارم توں تسی جناب سن رہے ہو محمد علی خضر نوں۔ ایہہ گلاں باتاں شاید ایہہ ایتھے کرن والیاں نہیں، کیونکہ میں اک بالکل ہی غریب بندہ واں، اتنا میں ساہوکار نہیں، لیکن ایمان رکھدا ہاں، الحمدللہ ضمیر زندہ ہے، اس واسطے ایہہ میں گل کر رہیا۔ اسی کچھ وی نہیں اگر کر سکدے تے سانوں کم از کم غزہ دے مسلماناں واسطے آواز تے بلند کرنی چاہیدی نا۔ ہور اسی کچھ نہیں کر سکدے تے آواز تے اپنی بلند کرو نا، دسو نا لوکاں تیکر، دسو کہ ساڈے نال کی ظلم ہو رہیا، کی بربریت ہو رہی ہے۔ جناب، اسرائیل جیہڑا چھوٹا جیہا ملک ہے، اتنے وڈے لوک نہیں نیں، لیکن ایہناں دی سپورٹ پورا مغرب ہی کر رہیا ہے۔ صرف اور صرف مسلمان شیعہ، سنی، دیوبند، بریلوی دے اس فرقیاں وچ ہی الجھ گیا۔ اگر ایران نے کوئی پیغام اوہناں نوں دتا، اوہناں نے اتنے داغ داغے سی اوہناں دے اتے، میزائل داغے ہن، تے تسی جناب اوہنوں شیعہ دی نذر کر لیا۔ شیعہ نہیں، ایتھے شیعہ، سنی، وہابی، دیوبند دا مسئلہ ہی نہیں ہے۔ ایتھے مسئلہ ہے غیرت ایمانی دا۔ کچھ مسلمان تاں شاید تھک گئے یا ہٹ گئے یا ڈر گئے یا بزدلی دا مظاہرہ کر گئے۔ غیر مذہب لوکاں دے دل دھڑکے نیں۔ جس طریقے افریقہ نوں تسی ویکھ لوو، افریقہ نے صحیح کردار ادا کیتا غزہ دے حوالے دے نال۔ افریقہ نوں تسی ویکھ لوو، جنہاں نوں اسی آکھنے آں بھئی جنگلی لوک نیں، افریقن لوک نیں، 50 سال پچھے جی رہے نیں، لیکن اوہناں دے ضمیر زندہ نیں، اوہ انسانیت دا قتل ہوندا نہیں ویکھ سکے اور اوہناں نے اپنا کردار ادا کیتا۔ اسی اپنا کردار کتنا ادا کر رہے ہاں؟ خانقاہواں وچ بیٹھے ہوئے جیہڑے نیں، اولیاء، پیر عظام نیں، اوہناں نوں وی چاہیدا ہے عملی طور تے آون وچ میدان دے، علماء کرام نوں وی چاہیدا ہے کہ اس تے گفتگو کرن، اپنی زبان دے تالے کھولن، اور سانوں عوام نوں وی چاہیدا ہے کہ اسی وی اپنے جذبے جیہڑے نیں ٹھنڈے نہ ہون دئیے۔ جدوں ایہہ ٹھنڈے جذبے، اوہ کی خیال ہے، مرنا نہیں ہے جناب؟ مرنا وی آخر کار ہے۔ مر کے اللہ پاک نوں کی منہ وکھاوو گے بھئی ساڈے سامنے ساڈے مسلمان بھرا قتل ہوندے رہے، ساڈے سامنے بلکدے رہے اور اسی اک سائیڈ تے بیٹھ کے اپنی ٹک ٹاک، اسی ایہہ ریلز جیہڑے ایہہ سکرول کردے رہے۔ کی پیغام جاوے گا سانوں جناب؟ کافراں نوں کی پیغام جا رہیا ساڈی طرفوں؟ پورا سو کے سوچو جناب ایہدے اتے۔ اور ہور کچھ نہیں کر سکدے تے آواز تسی بلند کر سکنے آں جناب۔ ساڈی آواز دا حصہ بنو اور اس آواز نوں زیادہ لوکاں تیکر پہنچاؤ، اپنی آواز نوں بلند کرو۔ اس معاملے دے وچ بالکل سست روی اختیار کرن the time ہن نہیں جے۔ اور میں تہانوں دس رہیا کہ اوہ اپنی قربانیاں دے رہے نیں۔ اوہدے بچے قربان ہوندے سی تے ماواں آکھدیاں نیں، "شکر الحمدللہ، یا اللہ تیری راہ تے اسی ایہہ بچے اپنے دے دتے نیں، ایہناں نوں قبول کر لے۔" اسی ایتھے بیٹھ کے تماشا ویکھدے رہیے۔ یہ وہ وقت ہے جناب، فیاض عطاری صاحب آئے نیں وچ میدان دے، آکھدے پئے نیں کہ یہ وہ وقت ہے جب سب امت مسلمہ کو اکٹھا ہونے کی ضرورت ہے اور غزہ کے لیے کھڑا ہونے کا وقت۔ بالکل جی، ہن وقت جیہڑا ہے غزہ واسطے کھڑا، مسلماناں نوں اکٹھا ہون دا وقت آ گیا ہے۔ اور ایہہ جنگ رکنی نہیں ہے، ایہہ جنگ عظیم ہے، ایہہ عالمی جنگ ہے، ایہہ لگ چکی، ایہہ رکنی نہیں ہے۔ لیکن جتنی دیر نال اٹھو گے، اتنی دیر، اتنے ہی زیادہ تہانوں امتحان دا سامنا کرنا پئے گا۔ بالکل درست کہا آپ نے، بالکل جی، تسی میری گل نال تصدیق کر رہے ہو۔ ایہہ جی گلاں شاید سنن واسطے لوک تیار وی نہیں نیں، کیونکہ لوکاں نوں چسکا پے چکا ہے ٹک ٹاک تے ڈانس ویکھن دا، مجرا ویکھن دا اور اوہ گلاں ویکھن دا کہ جنہاں دے بارے پتہ ہی نہیں۔ لیکن تسی ایہہ گل ضرور سوچو کہ الحمدللہ اسی مسلمان ہیں اور مرنا وی ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مسلمان آپس دے وچ اس طریقے نیں جیویں جسم دے حصہ نیں۔ اگر اک انگل نوں وی تکلیف ہوندی ہے تے سارا ہی جیہڑا جسم ہے اوہ جناب درد کردا ہے۔ اور اج ساڈا پورا دا پورا بازو، اور جیہڑی فلسطین دی سرزمین ہے، ایہہ انبیاء دی سرزمین آکھیا گیا ایہنوں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پردادا، اوہناں دی وی قبر اطہر اوتھے ہے۔ اور باقی ایہنوں انج آکھ لو نا، انبیاء دی زمین آکھیا گیا ہے۔ ہن اگلا حملہ جیہڑا ہے اوہ عرب تے ہے۔ عرب، بزدلی دا بہت وڈا کردار ادا کیتا ہے عرب نے وی۔ عرب نے اک واری جدوں جناب پیاسے مر رہے ہن غزہ دے مسلمان، پیاسے مر رہے ہن تے ساڈے کول دریا کول ہون دے باوجود کوئی نہ کر سکیا، مسلمان کسے دا تعاون نہ کر سکیا۔ جدوں لاشاں ڈھوون واسطے یا مریض ڈھوون واسطے ایمبولینس دی ضرورت پئی اور عرب جیہڑا ہا اوہدے کول ذخائر تیل دے ہون دے باوجود اوہناں نوں ایندھن ہی نہ ملیا۔ جناب، اس توں وڈی ہور کی آکھدے ہو، اس توں وڈی ہور کیہڑی سستی ہونی ہے، اس توں وڈی ہور کیہڑی بے حسی ہونی ہے جناب ساڈے کول؟ اسی الحمدللہ مسلمان ہیں، انسانیت دے ناطے ہی سہی، چلو مسلمانیت دے ناطے نہیں، انسانیت دے ناطے ہی سہی، تہاڈے اٹھن the time ہے پیارے دوستو۔ خانقاہواں دے وچ جیہڑے پیر اعظام بیٹھے نیں، انہاں نوں چاہیدا ہے اپنے آون وچ میدان دے عملی طور تے، اور جیہڑے علماء کرام بیٹھے نیں، اوہ عملی طور تے میدان دے وچ اترن اور سارے دوست یک زبان ہو کے تے جناب تسی، کیونکہ جیہڑے حکمران نیں، انہاں نے نہیں ہلنا۔ اوہ تاں پکے ہوئے امب دی طرح اسرائیل دی جھولی وچ ڈگ چکے نیں۔ اوہ تاں اپنے آپ نوں مغرب دا غلام سمجھدے نیں۔ عوام وی انہاں دے پچھے انہاں دی ڈگر تے چل پئی ہے۔ عوام دا بڑا زور ہوندا ہے، بڑا شور ہوندا ہے۔ عوام نوں چاہیدا ہے کہ اپنی گفتگو پہنچاون تاکہ غزہ دے مسلماناں واسطے اسی کم از کم کچھ نہ کچھ ضرور کر سکیے۔ اسی گھر بیٹھ کے صرف اس نوں محض اک گلاں دے، جس طریقے کہ کربلا دے وچ علماء کرام خاموش ہن اور جنہاں نوں اج وی اچھے لفظاں نال یاد نہیں کیتا جاندا، کی خیال ہے اسی انہاں the list وچ تے نہیں جا رہے؟ اسی انہاں دی صف وچ تے نہیں جا کے کھڑے ہو گئے؟ جناب، ایہہ اک ہور کربلا ہے، اک کربلا ثانی ہے۔ ایہدے وچ تسی اپنا اپنا کردار ادا کرو۔ لبنان جدوں غزہ پیاسا مر رہیا سی نا، ادوں مصر نے پانی نہیں دتا جناب غزہ نوں۔ مصر وی مسلمان نیں، انہاں نے پانی نہیں سی دتا غزہ نوں۔ اتنی بے راہ روی ہے جناب ساڈے وچ۔ بہرحال پیارے مسلمانو، میرے کول تاں اتنی کو گل آہی، اتنا کو کچھ میں کر سکدا سوں کہ میں اپنی آواز تہاڈے تکر پہنچاواں تاکہ تسی وی اس تے گہرا ہو کے سوچو۔ اگر تہانوں لگدا ہے کہ جناب، غیرت ایمانی دی کوئی رمق ہے ساڈے وچ، تے سانوں چاہیدا ہے کہ ہر بندہ اس آواز نوں بلند کرے، اس آواز نوں ہر بندہ اٹھاوے، تاکہ جیہڑے غزہ دے مسلمان ہن، انہاں دے اتے کچھ نہ۔ پچھلے دناں دے وچ ایہہ ہویا، جنگ بندی ہوئی ہے، اور جنگ بندی ہون توں بعد فیر دوبارہ جنگ دا لگنا، ایہدا کی مطلب ہے؟ ایہدا مطلب ہے بھئی جنگ اوتھے نہیں رکنی جناب۔ ایہہ فلسطین توں بعد عرب دی واری ہے، عرب توں بعد لبنان دی واری ہے، اسے طریقے پاکستان دی واری ہے۔ اگر کوئی ہلیا ہے تے جناب ایران ہلیا ہے، اور اوہنوں شیعہ کہہ کے تسی جناب رد نہ کرو۔ تسی ایہہ ویکھو کہ انہاں نے کردار کس طریقے دے نال ادا کیتا وے۔ یا خراسان کیہڑا بندا ہے، خراسان دے کتھوں کالے جھنڈے نکلنے نیں، اوہدے واسطے تسی تیار ہو؟ اگر نہیں تیار ہو تو اج توں ہی تیاریاں شروع کر دیو، کیونکہ ایہہ جنگ رکنی کوئی نہیں جے۔ اور ایہدے واسطے خود نوں تیار رکھو، متحرک رکھو، غیرت ایمانی وکھاؤ۔ آخر کار ایتھے بیٹھا کوئی وی نہیں رہیا، ہر کسے مر کے قبر دے وچ چلے جانا ہے، ایتھے بیٹھا کسے وی نہیں رہنا۔ لیکن جیہڑی تہاڈیاں سوچاں، خیال تے تہاڈے جیہڑے یقین تے تہاڈے جیہڑے غیرت ایمانی، اوہنے تہاڈے کم آ جانا ہے۔ تے ہن جناب سون دا، ہن جناب ایہہ شغل میلے ویکھن the time نہیں رہ گیا۔ کم از کم ہور کچھ نہیں کر سکدے تے اتنا تاں ضرور کرو نا، اتنا ضرور کرو کہ اسرائیلی مصنوعات دا جیہڑا بائیکاٹ کرو۔ اتنا کچھ تاں ضرور کر سکدے ہو جناب، غریب توں غریب بندہ وی اتنا کچھ تے کر ہی سکدا ہے۔ بہرحال، اس تے تسی گہرا ہو کے ضرور سوچنا۔ ایہہ میرے ولاگ، میری براڈ اسے طریقے دی ہوندی۔ میں اک ان پڑھ جیہا بندہ، اتنا زیادہ پڑھیا لکھیا نہیں ہاں، لیکن جدوں ایہہ خبراں سندیاں تے دل خون دے آنسو روندا ہے، تے فیر دل کردا ہے کہ جناب ہور کچھ نہ کر سکے تے کوئی آہ و پکار، چیخ و پکار تو کچھ کردے رہیے۔ جنگ بندی کا تو صرف ڈرامہ کیا تھا اسرائیل نے۔ جنگ بندی دا ڈرامہ اس واسطے کیتا سی کہ انہاں نے اپنے کچھ قیدی چھڈوانے ہن اور اوہ چھڈواون وچ کامیاب ہو گئے۔ جدوں انہاں نے اپنے قیدی چھڈوا لئے، جنگ دوبارہ شروع ہو گئی۔ لیکن جناب، ایہہ جنگ نے رکنا کوئی نہیں جے۔ اپنے آپ نوں تیار رکھو، اپنے آپ نوں جناب مردیاں the list which نہ شامل کرو، زندہ the list which شامل کرو اور اپنے دل وی دھڑکاؤ اور مسلماناں واسطے آواز وی بلند کرو۔ ساڈے مسلمان بھائی نیں جیہڑے کٹ رہے نیں، جیہڑے مر رہے نیں، جیہڑے سب توں زیادہ خوش ہوئے سی کہ پاکستان ایٹمی طاقت بن گیا، ہن ساڈے نیڑے کوئی وی نہیں آ سکدا۔ پچھلے دناں چ تساں ویکھیا سی، کرونا دی وبا پھیلی سی پوری دنیا تے۔ جدوں ایہہ جیہڑے زمینی آقا نیں، جدوں ایہہ خاموش ہو کے بیٹھ گئے، فیر اک حقیقی آقا وی ہے۔ جدوں قدرت نے اپنی حرکت وچ آنا ہے، تے جناب فیر انہاں نے نہیں ویکھنا کہ ایہدے وچ سچا کون ہے، تے ایہدے وچ انہاں نے ایہہ نہیں ویکھنا، پوری دنیا واسطے عذاب آ سکدا ہے۔ اس واسطے جناب اپنے آپ نوں کیہڑی جگہ تے رکھ کے سوچ رہے ہو؟ باضمیر ہو کے سوچو اور چھڈو اک واری سیاسی جھگڑے جھیڑے، چھڈو اک واری فرقہ پرستی اور آؤ نا وچ میدان دے سارے اکٹھے ہو کے۔ اور میری گل جے غلط ہووے تے گل اک بھور نہ سمجھیں، بھکھا چا لوے روٹی تے اوہنوں چور نہ سمجھیں۔ کیڑیاں رل کے آون تے سپ دا زور نہیں چلدا، او زردارا غریباں نوں کدی کمزور نہ سمجھیں۔ بالکل جناب، کیڑیاں وی رل کے آ جاون تے سپ دا زور نہیں چلدا۔ اسی اپنے آپ نوں کیہڑی جگہ تے بیٹھے آں لے کے؟ جناب، جتنے کو گدی نشین، جتنے کو علماء کرام نیں، جتنے تک میری آواز جا رہی، ساریاں نوں چاہیدا اپنا کردار ادا کرن۔ اگر میرے رنگا بندہ، ناقص العقل بندہ، تھوڑے علم رکھن والا بندہ اس تے آواز بلند کر سکدا تے تسی کیوں نہیں کر سکدے جناب؟ تسی وی کر سکدے ہو۔ ہور کچھ نہیں کر سکدے تے چلو براڈ شیئر کر دینا۔ تاکہ باقی لوکاں تیکر وی ایہہ میرا پیغام پہنچ جاوے۔ اسی آودے حصے دی جیہڑی شمع ہے، اوہ روشن کرن دی کوشش کر رہے ہاں۔ تسی وی اپنے حصے دا چراغ بال لینا، تاکہ کل قیامت والے روز اسی سرخرواں، جیہڑے سرخرو لوک ہون گے، اوہناں دی صف وچ کھڑے ہو سکیے۔ جناب، اتنی بزدلی چنگی نہیں جے ہوندی۔ سانوں اک ڈرامہ وکھایا گیا ارطغرل غازی دا، جیہڑے کہ ترکی نے بنا کے تے ساڈے تک بھیجیا۔ اوہناں نے اچھا کیتا کہ ساڈے بچیاں دے اندر اوہناں نے ایہہ شعور پیدا کیتا کہ جدوں حق دی گل آ جاوے، فیر مر مٹن تے جناب تل جانا چاہیدا ہے۔ لیکن عملی طور تے اوہناں نے وی کوئی کردار ادا نہیں کیتا۔ اوہناں نوں وی چاہیدا ہے وچ میدان تے اترن، اور جس طریقے غزہ دے مسلماناں دے نال ہو رہیا، چلو کم از کم اوہناں دے ہنجو تاں صاف کرن، اوہناں دے خون تاں صاف کرن، اوہناں دے جنازے تاں پڑھن، کم از کم کچھ نہ کچھ تے کرن نا۔ امدادی سامان جی بھیج دتا جی، اتنے ٹرک چلے گئے۔ جدوں امدادی سامان کھاون والا ہی نہیں بچنا، تے امدادی سامان کیہنوں بھیج رہے نیں؟ یہ مسئلہ سیاسی ہے ہی نہیں، یہ تو ہم مسلمانوں کا امتحان ہے کہ ہم کتنے سچے پکے مسلمان ہیں کہ اپنے قبلہ اول کو بچا سکتے۔ قبلہ اول نوں تسی بالکل نہیں بچا سکے۔ ہن تسی ایہہ خیال کرو کہ اگلا جیہڑا اوہناں دا اٹیک ہے، اوہ عرب دی سرزمین تے ہونا ہے، جیہڑا کہ مسلماناں دا بہت ہی زیادہ حساس اور بہت ہی زیادہ قابل احترام اور عبادت گاہ ہے۔ اس تے ایہہ اگلا اٹیک ہونا ہے ایندا اسرائیل دا۔ تسی اوہدے واسطے تیار رہو۔ اوہدے واسطے اسی کی کر لواں گے سوائے احتجاج ریکارڈ کرن توں؟ تسی احتجاج 1 گھنٹے واسطے جی کھڑے ہو جاؤ جی، فلسطین والیاں واسطے۔ انج نہ کھڑے ہووو، گھنٹے واسطے کھڑے نہ ہووو۔ عوام نوں کھلی اجازت دے دینی چاہیدی حکمراناں نوں، اگر کچھ نہیں کر سکدے تے جہاد دا اعلان کم از کم کر دیون، اور علماء کرام اس دے وچ میدان وچ اترن۔ علماء کرام اترن گے اس میدان وچ تے ہو سکدا کہ اوہناں دی گل بآسانی سنی جاوے۔ ساڈیاں گلاں باتاں وی اوتھے پہنچدیاں ضرور نیں، لیکن ساڈی گل وچ دم خم نہیں ہے کیونکہ اسی تنکا تنکا ہو چکے ہاں، اسی بکھر چکے ہاں، اسی کچھ کرن جوگے نہیں ہاں۔ بالکل درست کہا آپ نے جی، بالکل جی۔ بے حد شکریہ فیاض عطاری صاحب، تسی میری گل نال تصدیق کر رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ شعیب صاحب آئے نیں جناب ساڈے نال گوجرانوالے دی سرزمین توں، آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شعیب بھائی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی آئے ہو ساڈی براڈ تے، بہت چنگا لگا۔ تسی غزہ دے مسلماناں واسطے کوئی پیغام بھیجو ساڈے تیکر، تاکہ اسی عوام تیکر پہنچائیے۔ غزہ دے مسلمان تاں اپنا جناب اوہ کر رہے نیں ادا، اپنا کردار ادا کر رہے نیں۔ تسی کی آکھدے ہو ساڈے واسطے، اسی جیہڑے باقی مسلمان، ایہناں نوں کیہڑا کردار ادا کرنا چاہیدا ہے، ایہہ ضرور تسی جناب لکھ کے بھیجو۔ ایہہ صلاح الدین ایوبی نوں اڈیک رہے ہو، ٹیپو سلطان نوں اڈیکی جاندے ہو۔ جناب، اس توں وڈی کیہڑی بزدلی ہونی کہ جیہڑے دنیا توں چلے گئے اپنا کم کر کے اپنے حصے دا، اوہناں نوں تسی اڈیک رہے ہو۔ جناب، تہاڈے وچ صلاح الدین ایوبی وی پیدا ہو سکدے نیں، ٹیپو سلطان وی پیدا ہو سکدے نیں۔ صرف اور صرف بزدلی ختم کرن the time ہے۔ بزدلی ختم کرو گے، سارا کچھ آ جائے گا تہاڈے وچ۔ لیکن ساڈی بزدلی نے ایسے ساڈے دلاں دے اُتے نشان تے مہراں ضبط کر دتیاں نیں کہ ساڈے جناب ایہہ قفل، ایہہ جیہڑے ساڈے جندرے لگے پئے نیں، ایہہ کھل ہی نہیں رہے۔ اسی جناب ڈر چکے ہاں اور ڈر کے اسی بیٹھ گئے ہاں کہ شاید قیامت تیکر اساں ایتھے زندہ رہنا ہے اور جائیداد نوں اسی چمبڑ گئے۔ علماء کرام تو فرقہ واریت میں بٹے ہوئے ہیں۔ بالکل جی محمد فیاض عطاری صاحب، فرقہ واریت دا ہن ٹائم نہیں ہے، ہن اک یکجا ہون the time ہے۔ جدوں گولی آئے گی کافر دی، اوہنے ایہہ نہیں ویکھنا کہ گولی جیہڑی، ایہہ سینہ جیندا جیہڑا اگوں ہے، ایہہ کسے بریلوی دا سینہ ہے، دیوبند دا سینہ ہے، شیعہ دا سینہ ہے، کیندا سینہ، اوہنے نہیں ویکھنا گولی نے۔ گولی نے آ کے صرف مسلمان سمجھ کے ساڈے تے اٹیک کرنا ہے۔ اور جیہڑے مسلمان ہو، حقیقی مسلمان ہو، جناب، فرقہ واریت چوں باہر آؤ اور فلسطین دے مسلماناں واسطے خوب اپنی آواز وی بلند کرو اور اپنا کردار وی ادا کرو، تاکہ ساڈے جیہڑے غیور مسلمان، بزرگ، بڈھے، مائیاں، بچے جیہڑے اوتھے بلبلا رہے نیں، جیہڑے بلک رہے نیں، جیہڑے ساڈی امداد دے منتظر نیں، اوہناں نوں کچھ نہ کچھ سپورٹ اسی دے سکیے۔ اتنے اوہ پریشان جنگ پاروں نہیں نیں، جتنے مسلماناں دی خاموشی دی وجہ توں اوہ پریشان نیں۔ مسلماناں نوں چاہیدا کہ ہن اک پلیٹ فارم تے آ جاون، کیونکہ اگلا اوہناں نے تے اپنا ایجنڈا بیان کر دتا وے کہ ساڈا خلیج فارس تے اس توں علاوہ دجلہ دے کنارہ تے فرات دا کنارہ، ایہدے تے جتنے وی ملک نیں، ساڈے قبضے چ نیں۔ ایئرلینڈ نے اچھا کردار ادا کیتا وے۔ ایئرلینڈ غیر مسلم ہے، اوہناں نے اچھا کردار ادا کیتا ہے۔ افریقہ نے اچھا کردار ادا کیتا ہے، لیکن نہیں اگر کردار ادا کیتا تے جناب مسلمان نہیں کر سکے۔ پاکستانی میڈیا فلسطینی عوام کے مسائل کو زیادہ سے زیادہ اجاگر کرے تاکہ عالمی رائے عامہ بنے۔ سوشل میڈیا پر مؤثر مہمات کے ذریعے اسرائیلی مظالم کو بے نقاب کیا جا سکتا ہے۔ جی، بے نقاب تاں کیتا جا سکدا اے شعیب بھائی۔ تسی خود ویکھ رہے ہو کہ اسرائیل دے جیہڑے ظالم نیں، اوہ مسلماناں دے بچیاں دا خون کردے نیں تے خود ای ریلز بنا کے تے اوہ اپلوڈ کر دیندے نیں سوشل میڈیا تے۔ جناب، خود ای اوہ اپلوڈ کر دیندے نیں۔ اوہ تاں خود ای ایہہ کم کر رہے نیں۔ سانوں ایہدے وچ عملی طور تے کردار ادا کرن دی ضرورت اے۔ اور شعیب بھائی دی گل دے نال میں اتفاق کرنا کہ سانوں چاہیدا، پاکستانی میڈیا نوں چاہیدا کہ اس گل نوں ہائی لائٹ کرے، اور سانوں وی چاہیدا، جیہڑے اسی دوست سوشل میڈیا دے نال منسلک ہاں، جیہڑے لوک ویکھدے نیں، اوہ وی اس دا حصہ نیں، اور جیہڑے لوک ایتھے آ کے کوئی گفتگو کردے نیں، اوہ وی ایہدا حصہ نیں۔ سانوں وی چاہیدا اے کہ اسی جناب ایسے لوکاں دی سپورٹ کریے جیہڑے لوک اسرائیل دے خلاف اور غزہ دے حق وچ کوئی ویڈیوز بنا رہے نیں، کوئی پیغام بھیج رہے نیں۔ سانوں چاہیدا کہ اس پیغام نوں زیادہ توں زیادہ اگاں لوکاں تک پہنچائیے۔ صرف ساڈے دل تے اک گل لگ چکی اے، ساڈے ہیروز، نچن والے ساڈے ہیروز نیں، نچن والے جناب ساڈے، اسی اوہناں دے فین آں، اسی اوہناں نوں سپورٹ کیتا خوب، اوہناں نوں اسی لیڈر بنایا اپنا، اور فیر نچن والے پیدا ہونے نیں۔ باضمیر لوکاں دے نال اٹیچ رہوو تاکہ تہاڈے ضمیر نوں کچھ نہ کچھ جلا ملے، کچھ نہ کچھ تہانوں تازگی ملے۔ پاکستانی میڈیا کچھ بتائے نا ہمارے، ہمیں تو پتہ ہے نا کہ اسرائیل کیسے فلسطین پر ظلم کر رہے ہیں۔ بالکل جی، اوہناں نوں اپنا کوئی مثبت کردار ادا کرنا چاہیدا، جیہڑے کہ خانقاہواں تے بیٹھے نیں، جیہڑے گدی نشین لوک نیں، علمائے کرام نیں، اوہناں نوں چاہیدا وچ میدان دے آون۔ تسی کیہنوں اڈیکی جاندے ہو؟ صلاح الدین ایوبی نوں اڈیکی جاندے ہو؟ نا جی نا، صلاح الدین ایوبی نے واپس ہن نہیں آنا، اوہ اپنے حصے دا کم کر کے چلا گیا۔ ٹیپو سلطان نے واپس نہیں آنا، اوہ وی اپنے حصے دا کم کر کے چلا گیا۔ ساڈے نال جیہڑا ظلم کیتا گیا، سب توں پہلے ساڈے کولوں ساڈے ہیروز دیاں کہانیاں چھپائیاں گئیاں نیں ساڈے بچیاں کولوں، کہ نہ ہیروز دیاں کہانیاں پڑھن، ایہناں دے جیہڑے مہان لوک ہن، جیہڑے ایہناں دے طاقتور لوک ہن، اوہناں نے کس طریقے اسلام دے نال وفاواں کیتیاں، کس طریقے مسلماناں دے نال وفاواں کیتیاں، اوہناں دی کہانیاں نہ ساڈے بچے پڑھن اور نہ اگے ودھ سکن۔ اس واسطے جناب ایہناں دا نصاب وی کڈھ دتا گیا اور سانوں انگلش تے لا دتا گیا۔ انگلش زبان کوئی بری زبان نہیں ہے، لیکن ایہہ ساڈے ہیروز دی سانوں کہانیاں پڑھائیاں جاون، بے شک انگلش وچ ہی پڑھائیاں جاون، نہ کہ سانوں مغرب دے جیہڑے ہیروز نیں اوہناں دی کہانیاں پڑھائیاں جاون۔ باقی ہر بندے نے اپنا حساب دینا اوتھے جا کے، لیکن جیہڑے مخلوق خدا واسطے، مسلماناں واسطے جنہاں دا جذبے ٹھنڈے پڑ گئے نیں، اوہ اپنا حشر ہوندا ویکھ لون۔ ایتھے اوہناں دا حشر ہوئے گا اور قیامت والے روز تاں فیر ہوئے گا ہی ہوئے گا۔ پاکستانی میڈیا، اچھا، بالکل درست کہا آپ نے جی۔ بالکل میں کوئی علم کل تے نہیں ہے، بہرحال میں اس تے گل بات کر رہا ہوں۔ اللہ تعالیٰ سب سے زیادہ رحم کرنے والے، غزہ کے لوگوں پر رحم فرما، ان کی تکلیفوں کو دور فرما کے زخموں کو شفا دے، بھوکوں کو کھانا دے، پیاسوں کو پانی عطا فرما، اور جو ہے گھر۔ جناب، ایہہ تے اللہ کریم کر سکدا وے، اللہ کریم دے ہتھ وچ، لیکن امتحان ساڈا چل رہیا وے۔ اللہ پاک سانوں ویکھ رہے نیں کہ مسلمان اک دوسرے مسلمان واسطے کتنا غیرت رکھدے نیں، کتنی کو جذبہ رکھدے نیں۔ امتحان ساڈا شروع ہو چکا ہے جناب۔ باقی مسلماناں دا، غزہ والیاں نے اپنے امتحان دے وچ ثابت قدم رہے نیں، لیکن ہن اگلا امتحان ساڈے مسلماناں دا ہے۔ غزہ مکمل قبضے جا چکا وے، مسجد اقصیٰ دے اُتے بمباری کر کے شہید کر دتا گیا ہے۔ اگلی جیہڑی واری ہے، اوہ سدھی سدھی عرب ممالک دی واری ہے جناب۔ تے اس واسطے تہانوں میں ایہہ پیغام دے رہیا کہ جناب، اپنے بچیاں نوں وی، خود نوں وی اس معاملے توں آگاہ کرو، کیونکہ اس جنگ نے رکنا نہیں ہے۔ نبی کریم، جیہڑے قرآن حکیم ہے، ایہہ سدا بہار کتاب ہے۔ اور قرآن پاک چ اللہ پاک نے فرمایا، حدیثاں بھریاں پئیاں نیں کہ ایہہ وقت ضرور آنا، جیہڑا آ چکا ہے، اور اس وقت نے ٹلنا نہیں ہے۔ لیکن تہاڈے اکھاں میٹن نال، تہاڈے ہوش دے ناخن نہ لون نال، انج ضرور ہو سکدا ہے کہ ایسا نہ ہووے کہ جناب، ساڈے جیہڑے ضمیر نیں اوہ سوں جاون، مردہ ہو جاون۔ اگرچہ تے غزہ دے مسلماناں واسطے، فلسطین دے مسلماناں واسطے تہاڈے دل دے وچ کوئی درد نہیں آیا، تے فیر کم از کم اپنے ضمیر دا جنازہ پڑھ لوو، فیر تہاڈا ضمیر مر چکا ہے جناب، بالکل مٹی ہو چکا ہے۔ میں ویڈیو اک دیکھ رہیا سی تے ہندو ہے، بالکل جی ہندو ہے، لیکن اسرائیل واسطے بد دعاواں اور مسلماناں واسطے جناب اوہ فتح دے پیغام، فتح دی دعاواں کر رہیا سی اوہ۔ اس واسطے جناب، اسی تاں الحمدللہ مسلمان ہیں، اسی مسلمان اک دوجے دے درد نوں نہیں سمجھاں گے تے غیراں کول کیہدی توقع رکھ کے بیٹھے ہو؟ ایہہ میرا اسے طریقے دا ویلاگ تے براڈ اسے طریقے دی اج کل آ رہی ہے۔ دل خون دے آنسو روندا ہے جدوں اسی غزہ دے مسلماناں دی طرف نظر کردے ہاں۔ کی کریے؟ کچھ کر نہیں سکدے، ساڈے کول اتنے وسائل نہیں، اتنے ذرائع نہیں ہے کہ اسی کچھ نہ کچھ کر سکدے، لیکن کم از کم سانوں اللہ پاک نے زبان عطا کیتی، قلم عطا کیتی، اسی کچھ کچھ نہ کچھ لکھ تے سکنے آں نا، کچھ نہ کچھ اوہناں دے حمایت دے وچ گفتگو تے کر سکنے آں، کچھ نہ کچھ بول تے سکنے آں۔ جناب، اگر تسی اتنا وی کر گئے تے میں سمجھاں گا کہ تسی اوہ کردار ادا کیتا جیہڑا جہاد دے وچ اک سولجر کردا ہے کردار ادا۔ اس واسطے جناب، تسی اپنا کردار ضرور ادا کرو۔ ہم تو وہ کبوتر بن گئے ہیں جو بلی کو دیکھ کر آنکھیں بند کر لیتا ہے۔ بالکل جی، اوہ اسی کبوتر بن چکے ہیں۔ السلام علیکم، صبح بخیر بھائی جان، کیا حال چال؟ شوکت بھٹی صاحب آئے نیں جناب، تہاڈا بے حد شکریہ جناب۔ عمان دی سرزمین توں نیں ساڈے نال۔ اج گل بات ہو رہی ہے جناب فلسطین تے غزہ دے مسلماناں دے حوالے دے نال۔ تسی وی اپنا پوائنٹ آف ویو ریکارڈ ضرور کروا لینا، کیونکہ ایہہ براڈ کافی دناں تیکر باہراں دی دنیا تیکر پئی رہے گی، اور جنہاں لوکاں نے اس دے وچ کوئی اپنی گفتگو کیتی یا غزہ دے مسلماناں واسطے یا مسلماناں واسطے جناب کوئی جذبہ رکھدے ہوئے، تے اس براڈ وچ اوہ ریکارڈ ہو جائے گا۔ کل نوں ساڈے بچے ویکھ کے چلو کم از کم اتنا آکھن جوگے ہوون کہ ساڈیاں وڈیاں نے وی غزہ دی پاروں تاں کافی جدوجہد کیتی، لیکن وسائل نہ ہون دی وجہ توں کچھ کر نہ سکے۔ ہمیں تو بس موقع ملے تو بس ہم جان جائیں، ان کے جیسے بھی مدد کر سکیں کریں۔ ہماری تو دل سے خواہش ہے کہ ہمیں بھی موقع ملے ان کے۔ میں تو چاہتا ہوں کہ مجھے تو باندھ کر ان کے پاس بھیج دیا جائے۔ جناب محمد ثقلین صاحب سیالکوٹی تشریف فرما ہوئے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ دیکھتی آنکھوں سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ رات نوں وی تہاڈی براڈ تے انتظار ہوندا رہیا۔ پر محمد ثقلین سیالکوٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ گل بات ہو رہی غزہ دے غیور مسلماناں دے حوالے دے نال۔ اگر تسی کوئی اپنا پیغام ریکارڈ کروانا چاہو تو جناب ضرور بھیج سکدے ہو۔ آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ محمد ثقلین صاحب، سیالکوٹ دی سرزمین توں جناب ساڈے نال تشریف فرما ہوئے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ کریم تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اسی گل بات کر رہے ہاں جناب اسرائیل تے فلسطین دے مابین جیہڑی، انج نہ آکھو، انج آکھو کہ مسلماناں تے کافراں دے درمیان جیہڑی جنگ ہے، اوہدے تے اسی گل بات کر رہے ہاں۔ ایہہ جیہڑا یدھ ہے، ایہہ جیہڑا جنگ ہے، ایہہ جیہڑا جناب بربریت دا بازار گرم ہویا، مسلماناں دے خون دی ہولیاں کھیڈیاں گئیاں، مسلماناں دے چھوٹے چھوٹے بچیاں نوں قتل عام کیتا گیا اور جیہڑی مسلمان خواتین اوہناں دیاں عزتاں پامال کیتیاں گئیاں۔ اسی اس تے گل بات کر رہے ہاں۔ تسی کی آکھنا چاہ رہے ہو؟ تسی وی جناب ضرور۔ جی ہاں، سب مسلمان طاقتیں خاموش ہیں غزہ کے لیے، ہم سب سوگوار ہیں۔ جی، سوگوار ہون دی تہانوں ضرورت نہیں ہے، تسی اپنی آواز بلند کرو، کیونکہ اسی اتنا کچھ ہی کر سکنے ہاں، جتنا کچھ اسی کر سکنے ہاں، اوہ تاں سانوں کرنا چاہیدا ہے۔ اگر اسی اتنا کچھ وی نہ کر سکے تے اسی جناب اوہ جیہڑے طاقتور حلقے خاموش نیں، اوہناں دے جا کے صف وچ کھڑے ہو جاواں گے۔ سانوں اللہ پاک نے زبان عطا کیتی، بے شک ساڈے کول مال دولت نہیں، اتنے وسائل نہیں کہ اسی فلسطین چلے جائیے اور کسے اپنے مسلمان بھائی دے زخم دے اُتے مرہم رکھیے یا جا کے اوہناں نوں پانی ہی پیا سکیے۔ اتنا تاں نہیں کچھ کر سکدے کیونکہ ساڈی اتنی پہنچ ہی نہیں ہے۔ لیکن اتنی تاں پہنچ ہے نا کہ زبان ساڈے اپنے کنٹرول وچ، سانوں اللہ پاک نے زبان عطا کیتی، اس زبان دے نال تاں اسی کچھ نہ کچھ لوکاں تک پیغام ڈیلیور کر سکنے ہاں کہ مسلماناں نوں چاہیدا ہن یکجا ہو جاون، اک جگہ تے اکٹھے ہو جاون، فرقہ واریت دی بھنڈ چوں باہر نکلن۔ بڑا نقصان ہو گیا جناب، فرقہ فرقہ کھیڈ کے، اک دوسرے نوں کافر کافر آکھ کے۔ ہن کافر نوں پتہ ہے کہ اوہناں نے تہاڈے فرقے نوں نہیں ویکھنا، اوہناں نے لیول نہیں ویکھنا کہ کس لیول the بندہ ہے، ایہہ شیعہ ہے کہ سنی ہے، وہابی ہے، دیوبند ہے، کون ہے، اوہنے ایہہ نہیں ویکھنا۔ اوہناں نے گولی نے صرف اور صرف مسلمان ویکھنا ہے۔ جی ہاں، اگر حکومت اجازت دے تو میں جانے کے لیے تیار ہوں غزہ۔ جی تسی، بالکل جی، حکومت اجازت دیوے تاں، کیونکہ حکومت، عوام تاں غزہ دے نال ہے، ایہہ تے پکی ٹھکی گل ہے، لیکن جیہڑے طاقتور حلقے نیں اوہ وی اسرائیل دے ہتھیں وک چکے نیں، کیونکہ امریکہ تے اسرائیل ایہہ اک سکے دے دو رخ نیں۔ اک پاسے اک دی تصویر ہے، دوسرے پاسے دوسرے دی تصویر ہے، اور اوہ مکمل حمایت حاصل ہے اسرائیل نوں امریکہ دی۔ باقی اوہناں نے تسلیم کروانا، پہلے تسلیم کرواون واسطے نا اس ریاست نوں، ایہہ ناجائز بچہ ہے، اسرائیل ناجائز بچہ ہے، ایہنوں تسلیم کراون پاروں جناب مغرب نے بڑا کردار ادا کیتا، جس دے وچ مسلماناں نے آکھیا کہ اسی تسلیم نہیں کر سکدے ایہناں نوں اک ملک دے طور تے۔ لیکن اج ویکھو، اک جتھا جناب 57 اسلامی ممالک دے منہ تے چپیڑ ماری جا رہیا ہے، اور ایہہ سارے آکھدے نیں اسی امن پسند ہے، اسی تے جناب مصلے تے تسبیحاں دے اسی وارث ہیں۔ جناب، مصلے تسبیحاں دے تسی وارث نہیں ہو، تسی وارث ہو تے جناب تسی ایہہ جناب صلاح الدین ایوبی دے وارث ہو۔ اور صلاح الدین ایوبی دی طرح آؤ نا وچ میدان دے۔ بھائی جان، پاکستان میں حکومت تو ہے، بس نہیں تو جس نے جانا ہے پاکستان سے وہ بھی جا سکتا ہے۔ جی ہاں، میں کام میں مصروف ہوں، اللہ حافظ۔ محمد ثقلین صاحب، بالکل جی، تسی اگر کم وچ مصروف ہو، تسی اپنا کم کرو، کیونکہ کم ضروری ہے، براڈ بالکل وی ضروری نہیں۔ لیکن ایہہ پیغام میرا لیندے جانا کہ باقی لوگاں دے نال وی شیئر ضرور کر دینا کہ مسلماناں نال کی ہو رہیا ہے۔ راتوں کی تنہائی میں سجدے میں دعا مانگی، اللہ سے بڑھ کر کوئی مددگار نہیں، اور دعا وہ اسلحہ ہے جو ہر ایک کے پاس ہے۔ بالکل جناب، ساڈے کول ایہہ اسلحہ ہے جیہڑا کہ ہر مسلمان دے کول ہے، اور سانوں چاہیدا وی ہے کہ اسی جناب اپنا بھرپور کردار ادا کریے۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ تہانوں اج براڈ اچھی لگ رہی ہوئے گی۔ اگر براڈ اچھی لگی تے چینل نوں سبسکرائب کر لینا جیہڑے لوگ نویں آن گے، جیہڑے پرانے لوگ ہو تسی لائک کر دینا۔ جناب شعیب احمد صاحب آکھدے پئے نیں راتوں کی تنہائی۔ بالکل جناب، اسے طریقے شعیب صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ میرے کول میک the we problem ہے، میں خیال ٹی وی تے ویڈیو نہیں اپلوڈ کر پا رہیا، اس واسطے کہ میرے کول میک نہیں ہے۔ میک خراب ہون دی وجہ توں میں دوبارہ میک نہیں لے سکیا، اور ان شاء اللہ تعالیٰ اک دو دناں دے اندر میں میک لون دی کوشش کر رہیا۔ میں تہاڈے کول اجازت لینا چاہ رہیا۔ اج دی براڈ اتنے تک ہی ہے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وی یاد رکھنا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔